حسین ٹرن لگے نہیں اج خیمیاں بچ بیٹی بھی موجود ہے خیمیاں بچ بیوی بھی موجود ہے او خیمیاں بچ بہن بھی موجود ہے او جوان پتر بھی موجود ہے انہاں نو چھڑ کے ٹرنا کی ڈائیو کھائی ہوندا ہے میرے امام دے قدمہ دے اندر لغزش نہیں آئی میرے امام دے قدم ڈولے کوئی نہیں او سوچیا دیو کی منظر ہوندا ہے او جس بیٹی نو پتا ہوئے اج میرا بابا ٹر گیا بابا نے ہونا کوئی نہیں اج کوئی باپ کسے کام جاندہ ہوئے او باپ نو ایک تو 2 دن بار لگنے او نتیاں دی حالت ویکھن والی ہوندی جائے او نتیاں دا ویکھیاں کرو کی حال ہوندا ہے لیکن انہاں بیٹیاں نو پتہ ہی ہوندا ہے میرے بابا نے کچھ عرصے بعد واپس آ جانا ہے او سوچو اس بیٹی دے کی بیت دی ہوے گی جنوں پتہ بابا ٹر گیا نے کوئی نہیں بابا بھی چھوڑا وہاں گئے کنوں بابا بابا یا کھانگی او جڑی بابا دے سینے دے چھوڑ کے سون والی بیٹی ہے آجا پتہ بابا ٹر چلے نہیں او سوچو اس بیٹی دے کی منظر ہوے گائیں اے باپ مرے تے اے سر ننگا ہوندہ تے ویر مرن کرولا اے باپ مرے تے محمد بخشا اجڑ جاندہ جے میلا سوچیاں جی انہوں بیٹیاں تے کی وقت ہوندہ ہے میرے امام جان لگے جوان پتر بھی آخری وری دا پیا ویندہ ہے ان بیوی بھی ویخری ہے میرا مالک ٹھر چلا ہے اج حسین بھی چھوڑا پا جانا ہے اوہ اپنی بہن پہ ویندے نہیں میرے امام جدو ٹھرے نہیں او بہنا بیرہ تو جان قربان کر دیاں جائیں اج کسے دے ویر نو کجی آ جاوے بہنا دا راتاں دا نیند دیناں دا آرام چلے جاندہ ہے سوچو اس ویلے بہن زینت کی وقت بیت دائے گائیں جدیاں یکاں دے سامنے ویر جا رہے آئے اے شالا مرننا اے ویر کسے دے تے نہ ہون نمان نیاں بینا جنہ بینا دا او ویر نہ کوئی او نہ کی دنیا تو لینا اللہ نے قرآن سے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ نے فرمایا کہ بندیا تینوں میں ضرور آزماؤں گا لام تقید با نون تقید سکیلا اے لام بھی تقید دا تے نون بھی تقید دا اے جتھے دو میں اکٹھے آ جانا تے صرفی نابی قانون دے مطابق پھر انج ہوندا ہے کہ ایتھے قسم بن دیئے مانا قسم لے آ جاندہ ہے ایتھے لام بھی تے نون بھی دونوں اکٹھے آئے نا تے علماء فرما دینے اللہ انج کہنا چاہ رہا بندیاں میں نو قسم میں تینوں ضرور ازماواں گا میں ضرور تیرا امتحان لواں گا یا اللہ کی میں اللہ نے فرمایا میں تیرا امتحان 5 چیزاں دے نال لواں گا خوف بھوک مال جان اپنی اولاد رزق دے اندر ان چیزاں چے پھلاں چے کمی کر کے تینوں ازماواں گا عرض کی تھی یا اللہ جڑا انہا 5 امتحانہ جو کامیاب ہو گیا انہوں کی ملے گا اللہ نے فرمایا جڑا انہا 5 امتحانہ دے وچ کامیاب ہو گیا فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ مبارک ہو بھی انہا صبر کرنے والیاں نو جنہا اے امتحان چ کامیابیاں لیاں تے انہوں نے مبارک اس جنت دی ہوئے جس جنت دے وچ حوضے کوثر دیاں نہراں پئیاں چل دیاں نے حوضے کوثر دیاں نہراں پئیاں چل دیاں نے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تے 5 امتحان اکٹھے آئے
تے 120 سال عمر لگی 5 امتحاناں نو پورے کر دیاں کربلا دے میدان نو ویکھو میرے حسین تے کتنے کتنے سخت تے ایک دن چ امتحان آئے او کنیاں کنیاں پریشانیاں تے ازمائشاں آئیاں ہو سکدا کسے دے ذہن چ خیال آوے کہ چاہیدہ تے ایسی نہ کہ نبی پاک اپنے دوترے واسطے دعا کر دے یا اللہ میرے دوترے تو ساریاں ازمائشاں سارے امتحان دور کر دے لیکن نا نبی پاک نو پتا سی نبی پاک نو اپنی تربیت دا پتا سی بلکہ عرض کی تے یا اللہ میرے حسین نو صبر بھی دینا ہے تے اجر بھی دینا ہے تے امتحان بچ کامیاب بھی کرنا ہے میرے بدوترے نو کامیاب کرنا ہے سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا مولا علی شیر خدا کوئی بھی دعا کردہ تے امتحان ٹل جانے سن اور رب بندیاں دیاں دعاواں نہیں ٹل دا تے اپنے یار دیاں کی میں ٹل سکدا ہے لیکن انہاں نہیں دعا کی تھی بلکہ او دی کامیابی دی دعا کی تھی کیوں؟ کیونکہ جدو تواڈا تے ساڈے بچے دنیا دے اندر سکول چ پڑھ دے ہونے نا تے کدے کسے ماں باپ نے انج کیتا ہے کہ بچے دے امتحان دا ویلا قریب آ جائے تے ماں باپ آکھن سارا سال پڑھایا ٹیوشن بھی پڑھائی ہے تے ہن امتحان نہ دوے ماں باپ محنت کراندے نے دعا کرتے نے کہ امتحان ہوئے بھی تے امتحان سے کامیاب بھی ہوئے تے انج امام علی مقام کربلا دے میدان دے اندر یاد رکھے آجے دنیا تے کوئی ایسا انسان نہیں کہ جدے اتے ایک وقت ایک لمحے چ 5 امتحان کٹھے آئے ہون لیکن گرامی قدر خدرات ویکھے آجے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ نے انہاں دے 5 امتحان 120 سالہ جے پورے کروائے نہیں ابراہیم علیہ السلام نے 120 سال لگے نہیں پھر 5 امتحان پورے ہوئے نہیں میرے حسین دے 5 امتحان ایک دن آگے 10 محرم الحرام دا سورج طلوع ہویا ہے 5 امتحان کٹھے آ گئی میرے امام نے 10 محرم الحرام دا سورج غروب نہیں ہون دیتا 5 تے 5 امتحان حل کر کے بخا دیتے زندہ باد زندہ باد زندہ درہ بولیا جے سبحان اللہ اور میرے امام تے 5 امتحان کٹھے ایک دن چے آگئے میرے امام نے رات نہیں پہن دیتی 5 دے 5 ہی حل کر کے بخا دیتے میرا دل کر دے ادھے میں ترجمہ میں حضرت سخی سلطان باہو کو لو کرامو جے سبحان اللہ فرماؤ تے عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تے یہاں فرما دے نہیں عشق حقیقی سو یہی جانن جنہ قتل مشوق دے من عشق نہ چھوڑنا تے مکھ نہ موڑنا پاویں سے تلواراں کھلے اونچت وال ویکھنا اے راز مہیدہ اتے جا سنیوں سے بلے سچا عشق حسین علی دا باہو اے سچا عشق حسین علی دا باہو سر دے بے راز نہ پلے عشق حقیقی سوئی جانا جنہ قتل مشوق دے عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن جڈا مرضی اوکھا ویلا آیا جاوے نہ عشق چھوڑ دینا تے نہ مکھ موڑ دینا پاویں سائے تلوار رکھنے مک دی گل اے مکائی سچا عشق حسین علی دا باہو اور جنہ سر دے دیتا لیکن راز نہ بننے انہ سر دے دیتا راز نہیں بننے گرامی قدر حضرات میرے امام علی مقام
کربلا دے میدان دے اندر اپنے جان دا نظرانہ دیتا، لیکن اے دے بچے راہ دے یار نو یار دیاں ہی پتا ہے، انہوں نے پتا ہے کھی ڈورا نہیں، کیونکہ میرے امام علی مقام انہاں یزیدیاں نے کوئی بھی ظلم کیتا، میرے امام نے صبر دا دامن پکڑ کے رکھے، انہاں کوئی ظلم کرنے دی کوشش کی تھی کسی طریقے دے نال، اسی کسی طریقے نہ حسین نے ڈرا کے بیت لائے لئی، ابن زیاد نے بڑے ظلم کرنے دی کوشش کی تھی کسی طریقے نہ حسین ساڑھے نال لگ جائے، حسین دی بیت مل جائے، لیکن میرے امام نے فرمایا اے ہاتھ میں علی دے ہاتھاں جی دیتا کسے فاسق فاجر دے ہاتھاں وچ نہیں دماں گا۔ انہیں یزیدیاں نے بڑے ظلم کیتے، بڑے ہی ستم کیتے۔ گرامی قدر حضرات، میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر غازی عباس علمدار آئے تے اجازت لے کے چلے گئے، علی اکبر آئے تے اجازت لے کے چلے گئے، قاسم آئے تے اجازت لے کے چلے گئے، ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی، آپ دے بائی پتیجے پانجے اونو محمد جیڑا جیڑا آ رہے غلام آ رہے، میرے امام دی بارگاہ چ عرض کر دینے، میرے امام اجازت دے دینے، ایک ایک کر کے سارے جا رہے، ادھر تقریباً 18 میرے امام دے اپنے گھر والے اور غالباً 60 بندے او جڑے نال، گرامی قدر حضرات، انہاں دے نال مقابلہ کرن واسطے، ہزاراں دے مقابلہ کرن واسطے ہزاراں فوجی بلائے گئے، انہاں چاند دا ہزاراں فوجیاں نو یزیدیاں نو بلا کے مقابلہ کرنا چاہ رہے، وہ اتنا بڑا لشکر لے کے آئے کہ اسی حسین نو ڈرا کے بیعت لے لوانگے، جے اگر بیعت نہ ملی تے حسین دا سر لے لوانگے۔ 10 محرم الحرام آئی، میں دسیا کہ سارے ایک ایک کر کے چلے گئے، میرے امام دی اکیلی ذات رہ گئی، امام علی مقام کلے رہ گئے، میرے امام نے کوئی نہیں بچایا، کسے دی پرواہ نہیں کی تھی، میرے امام علی مقام کلے کلے نو بیج دے جا رہے، ایک ایک کر کے سارے قربان ہو گئے نہیں، تے بول کے آخدن جو کو جوندے ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، اے جو کو جوندے ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، میں روایا نہ رواں گل رے رسول پاک دی، میں روایا نہ رواں گل رے رسول پاک دی، میرے امام نے ایک کر کے سارے شہید کروا دیتے، اپنے ہتھاں نال تیاریاں کرا کے ویر نو بھیجے آئے، اپنے ہتھاں نال تیاریاں کرا کے بھتیجیاں نو بھیجے آئے، اپنے ہتھاں نال تیاریاں کرا کے اپنے بھانجیاں نو میرے امام نے الوداع کیتا ہے، اپنے ہتھاں دے وچ اپنے سکے پتراں نو بھیجے آئے، ایک دیون لگے آئے، اکھاں تے بن لیاں پٹیاں، ایک دیون لگے آئے، اکھاں تے بن لیاں پٹیاں، ایک دیون لگے آئے، اکھاں تے بن لیاں پٹیاں، کربلا بچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں، کربلا بچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں، میرے امام نے نہیں کوئی ویکھیا، نہیں ویکھیا میرا پتر جا رہا ہے، میرے امام نے نہیں ویکھیا کوئی اپنا دے بیگانہ ہے، اج دنیا والے ہو، اج کسے دے پتر نو کھوجی ہو جاوے، او دے باپ نو ویکھن والا منظر ہوندا ہے، او باپ دے کولو پتر نو زخم نہیں ویکھیا جاندا ہے، او ویر دے کولو ویر نو برداشت نہیں کیتا جاندا ہے، اور اج چاچے نو بھتیجیاں دا زخم نہیں برداشت کیتا جاندا ہے، اور اج مامیاں نو پانجیاں نو دکھ وچ نہیں ویکھیا جاندا ہے،
واہ حسین تیری عظمت تو صدقے جاواں حسین تیرے حوصلیاں تو صدقے جاواں حسین تیرے مرتبیاں تو قربان جاواں جد سامنے ویران دے بھی لاشے بینائی جد سامنے پتران دے بھی لاشے بینائی جد سامنے بانجیاں دے بھی لاشے بینائی جد سامنے پتیجیاں دے بھی لاشے بینائی او ویر تے غلام ساریاں دے لاشے سامنے بینائی میرے امام دین دی خاطر مضبوطی دے نال اپنے قدمہ دے استداقت رکھی آئی اپنے قدمہ نو ڈھولن نہیں دیتائی آپ دے قدمہ بچ لغزش نہیں آئی انہا علی دا لال کربلا وال جان لگائے او فاطمہ دا پتر کربلا بچ جان لگائے اج او حسین دی بری آگئی جنہوں نبی کھندیاں دے چک کے پھر دے رہنے اج او حسین دی بری آگئی جڑا حسین نبی دے کھندیاں دے بیٹھ جاندہ سی نبی کریم سجدہ لمبا فرما لیندے سائی اج حسین کربلا وال جان لگے نہیں عباس دا ویر جان لگائے او زینب دا ویر جان لگائے میرے امام علی مقام سرت دستار نانے والی رکھی ہے ہاتھ بچ ذوالفقار حیدری پکڑن لگے نہیں ٹورے ٹورے خیمے اندر آگئے آنکھیں اپنے پتر جوان زین العابدین او جڑا کربلا بچ بیمار ہے اپنے پتر دے قریب آئے نہیں پتر نے عرض کی تھی بابا کتے کربلا بچ نہیں جان لگے میرے امام نے فرمایا زین العابدین پترہ میں کربلا ول چلاوائیں عرض کی تھی بابا تسی میرے ہندیاں نہ جایا جائیں میں کتاب دے اندر پڑھے آئے امام زین العابدین اتنی طبیعت خراب ہے لتا دے صحیح طریقے دے نال کھڑیا نہیں ہویا جاندہ سہارا لا کے زین العابدین کھڑے ہو گئے دو قدم اٹھائے نے بیماری دی وجہ تو زمین تے آگئے امام زین العابدین میرے حسین پکڑ کے سینہ نال لایا ہے فرمایا زین العابدین پترہ کتھے چلائیں عرض کی تھی بابا جوان پتر دیوں دے آئیں تسی کربلا دے میدان اندر جاؤ گے چاچا یا واف گئے واپس نہیں آئے اور ویر اکبر گیا واپس نہیں آیا اور ویر قاسم گیا واپس نہیں آیا بابا جی جڑا گیا واپس نہیں آیا جوان پتر دے کولو نہیں وکھیا جانائی باپ دا موتر جاوے پتر دیاں یوں دیاں عرض کی تھی بابا جی میں پھل جانائی میرے حسین نے فرمایا علی اکبر پترائی زین العابدین پترائی کربلا دیا کھاری آئی فرمایا زین العابدین نانا تیرا کربلا دے میدان اندر کوئی شہادت حصہ نہیں پتر تو شہادت دا جام نوش نہیں کربلا چکرنائی عرض کی تھی بابا تو سفر میں کی کرنا ہے میرے امام نے فرمایا زین العابدین پترائی تیرے بچوں حسین دی نسل جاری ہونی ہے تیرے بچوں حسین دی نسل جاری ہونی ہے زین العابدین پترائی آیا آخری باری بابا دے سینے نال لگ جائی او فید حسین کولو لے لائیں جڑا فید میں بابا علی کولو لے آئے اج حسین تینو یوں فید دے چلائی کہ تک دے ولیاں نے فید تیرے کولو لینا ہے میرے امام پتر نو مل کے بارے آئے نہیں میرے امام سواری دا سواروں لگے نہیں میرے امام دیاں یکھاں بچوں ہنجوئی آگئے سیدہ زینب ٹریاں قریب آئی عرض کی تھی ویران علی اکبر
اکبر نو الوداع کیتا نہیں روئے، قاسم نو ٹھوریا نہیں روئے، عباس نو ٹھوریا نہیں روئے، اونا محمد نو ٹھوریا نہیں روئے، کلے کلے نو ٹھوریا نہیں روئے، اج اپنی واری کیوں پہ روندے ہوئے؟ میرے امام رو کے آخدے نہیں اے جد میں راج اے نبی نو ہویا جبریل براق لے آیا جب علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واقع پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب او صبر کا منہ تے پایا پکڑ رکاب گوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جایا میرے امام علی مقام جدو سوار ہون لگے امام دیاں اکھاں بچوں ہنجوے آ گئے سیدہ زینب نے عرض کی تھی بیرا علی اکبر نو ٹوریا نہیں رویا قاسم نو ٹوریا نہیں رویا عباس نو ٹوریا کلے کلے نو ٹوریا بیرا نہیں رویا آج اپنی باری رو رہے ہو بیرا وجہ کی ہے میرے امام بول کے آخر نے بہنا جدو میں اپنے ویر عباس نو ٹوریا تو تیاری حسین نے کرا کے ٹوری جدو علی اکبر نے ٹوریا تو تیاری حسین نے کرا کے ٹوری قاسم نے ٹوریا تو تیاری حسین نے کروا کے ٹوری ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی انہوں نے ٹوریا تو تیاری حسین نے کروا کے ٹوری کلے کلے نے حسین نے تیار کر کے ٹوری آج میری باری کوئی تیار کروانا والا ہی نہیں آج حسین والا ودا کرنے والا ہی کوئی نہیں حسین نو تیاریاں کروانا والا ہی کوئی نہیں آج تاں پہ یاد ہوتی اور جد معراج نبی نو ہویا جبریل براق لے آئے جد علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واقعہ پکڑنا والا جو دوبار حسین دا آیا پھر خیمیاں بچوں نکلی زینب صبر کا منہ تے پایا پکڑ رکاب گوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جائے گرامی قدر حضرات سیدہ زینب بول کے آخدیاں بیرا تیری بہن زینب جو ہے آج تینوں زینب تیاریاں کرا کے الوداع کر دی میرے امام علی مقام سر تے دستار نانے والی رکھی جبہ حضرت امیر حمدہ دا ڈالے کمر بند اپنے ویر امام حسن دا بند لیا آت بیچ بابا علی والی ذوالفقار حیدری پکڑ لے ٹورن لگے نا تے سیدہ زینب بول کے آخریاں نے ویرہ ٹھہر جا در میں اندروں آئے سیدہ زینب اندر ٹوڑیاں گئیاں تے جا کے چٹی جی چادر لیا کے نا تے ویر دے کندیاں تے رکھ دی امام بول کے آخر نے اے چادر کی دیئے تے بول کے آخر دیاں اے چادر ماں زہرہ دی امی نے منو آکھے اسی کہ پترا میری یتی زینب جدو کربلا دے میدان دے اندر حسین کلہ رہ جاوے نا تو جدو نانے والی دستار رکھے اس سارے دا حصہ یو بے گا تا میری چادر دے کندیاں تے رکھی ماں فاطمہ دا بھی حصہ پہ جاوے گا ماں والی ویہ چادر لکھے آئیں میرے امام علی مقام نے چادر کندیاں تے رکھی نا
جڑے ویلے امام علی مقام کربلا دے میدان وال سفر شروع کرن لگے نہیں میرے امام علی مقام آخری باری دا بہن نو ملے نہیں میرے امام اپنی بہن نو مل کے روانہ ہون لگے نہیں دنیا والے کدے او منظر ذہن چ لے کے آیا جے کدے سوچیاں جیو کی وقت ہوے گائی حسین ٹرن لگے نہیں اج خیمیاں بچ بیٹی بھی موجود ہے خیمیاں بچ بیوی بھی موجود ہے او خیمیاں بچ بہن بھی موجود ہے او جوان پتر بھی موجود ہے انہاں نو چھڈ کے ٹرنا کی ڈائیو کھائی ہوندا ہے میرے امام دے قدماں دے اندر لغزش نہیں آئی میرے امام دے قدم ڈولے کوئی نہیں او سوچیا دیو کی منظر ہوندا ہے او جس بیٹی نو پتا ہوے اج میرا بابا ٹر گیا بابا نے ہونا کوئی نہیں اج کوئی باپ کسے کام جاندا ہوے او باپ نو ایک تو 2 دن وار لگنے ہون او نتیاں دی حالت ویکھن والی ہوندی جے او نتیاں دا ویکھیا کرو کی حال ہوندا ہے لیکن انہاں بیٹیاں نو پتہ ہی ہوندا ہے میرے بابا نے کچھ عرصے بعد واپس آ جانا ہے اور سوچو اس بیٹی دے کی بیت دی ہوے گی جنوں پتہ بابا ٹر گیا نے کوئی نہیں بابا بھی چھوڑا وہاں گئے کنوں بابا بابا یا کھانگی وہ جڑی بابا دے سینے دے چھوڑ کے سون والی بیٹی ہے آجا پتہ بابا ٹر چلے نہیں وہ سوچو اس بیٹی دے کی منظر ہوے گائی اے باپ مرے تے اے سر ننگا ہوندا تے ویر مرن کرویلا اے باپ مرے تے محمد بخشائے اجڑ جاندا جے میلا سوچیاں جی انہوں بیٹیاں تے کی وقت ہوندا ہے میرے امام جان لگے جوان پتر بھی آخری واری دا پیا ویندا ہے ان بیوی بھی ویکھدی ہے میرا مالک ٹر چلا ہے اج حسین بھی چھوڑا پا جانا ہے اوے اپنی بہن پہ ویندے نہیں میرے امام جدو ٹرے نہیں او بہنا ویراں تو جان قربان کر دیاں جے اج کسے دے ویر نو کچھ آ جاوے بہنا دا راتاں دا نیند دناں دا آرام چلے جاندا ہے سوچو اس ویلے بہن زینب کی وقت بیتدا ہوئے گا جدیاں اکھاں دے سامنے ویر جا رہا ہے اے شالا مرن نہ اے ویر کسے دے تے نہ ہون نمان نیاں بینا جنہ بینا دا او ویر نہ کوئی او نہ کی دنیا تو لینا میرے امام علی مقام کربلا وال سفر شروع کیتا ہے ان میرے امام سواری تے سوار ہو گئی ایک قدم اٹھایا علی اگے علی اکبر دا لاشا پہ آئے دوسرا قدم اٹھایا علی اکبر دا لاشا پہ آئے علی اصغر تے علی اکبر دے لاشے دو بار اگے بے خدنے انہوں محمد دے لاشے پہ نہیں اگے جہاں کے بکھیا ویر عباس دا لاشا پہ آئے اگے
قدم اٹھا کے وکھے آئے او شہزادے تے غلامہ دے لاش پہ ہوئے نہیں میرا امام انہوں نے پار کر کے اگے آگئے دنیا والے آج خیمے والے پہ ویخدنے آخری واری حسین نہیں کربلا دے میدان اندر حسین آگئے فرمایا او یزیدیو میرے والے بیکھو میں کون آیا آئے دسو میں کھڑا حسین آیا آئے کسی یزیدی دی آواز نہیں آ رہی میرا امام خود بول کے آخدے نہیں میں او حسین جدہ جسم نو نبی جو سنگ دے نہیں جی میں لوگ پھول نو سنگ دے نہیں میں او حسین جس کا نانے دا جدے نانے دا تسی کلمہ پڑھ دے میں او حسین آیا جے جڑا نبی دے نور نبوت کھیڑ دا رہے آئے آج او حسین آیا جے جڑا نبی دے کھندیاں دے بیٹھ جاندہ سی نبی نہ تھلے نسی اتار دے سجدہ لمبا کر لیندے سائیں ابن سعد دی آواز آئی حسین خطبے نہ دے حسین لگ دے تو ڈر گیا ہے اے میں وقت پہ اٹالنا ہے فرمایا میں اتمام حجت باس خطبہ پہ دینا آئے کتے کل قیامت نہ پھولے کھے بچ نہ رہ جایا جائے کتے اے نہ آیا کھے آ جائے سانو پتہ ہی نسی حسین دی کی شان ہے فرمایا او یزیدیو اس دنیا دی خاطر کتے آخرت خراب نہ کر لے آ جائے میرے بلے بکھو کیڑا حسین آیا آئی جنو خط بیج بیج کے بلوایا آ جائے اج حسین آگیا تے بے وفائی کی تی جائے اج حسین تلواراں پہ بخاندے آئی میرے امام دے نال انہوں نے حملہ شروع نہیں کیتا میرے امام نے تلوار اٹھائی ہے ایڈا بہادر شیر امام میرے امام جدر دوڑ دے جا رہے نہیں یزیدیاں دیاں دوڑا لگائی جاندے نہیں انہاں دیاں صفانو چھری جا رہے ایڈا امام چا جرت بہادری ہے انہاں کفر دے کافران دا لانتیاں دائی انہاں یزیدیاں دا مقابلہ بڑی بہادری نال پہ کر دے نہیں ابن سعد بول کے آخدائے اے علی دا پتر ہے انج ان تو اڈے قابو نہیں آنا سارے ایک دم حملہ کر دے ہوئی انہاں یزیدیاں نے تیر چلائے نہیں میرے امام نو بڑے تیر دے زخمیں آگئے امام گوڑے تو تھلے آگئے خیمیاں والے پہ بندے نے اج حسین زمین تے آگئے میرے امام نو تیر لگ کے زخمیں آگئے ادھروں نماز دا ویلہ ہو گئے آئے شمر لانتی اگے ہو کے گردن اتار لگائے فرمایا شمر پیچھے ہو جا اج آخری باری جاندی ہے کہ سجدہ کر لین دے شمر نے امام نو سجدہ کرن دیتا ہے فرمایا اج سجدے بچ اتنا لطف آیا ہے دل کر دے ساری زندگی سر سجدیوں نہ چکائی شمر لانتی نے تلوار پکڑ گئی میرے حسین دا سر گردن تو جدا کر دیتا ہے سارے خیمے والے وے کے حیران ہو رہے وہ خیمے والے رو رو کے میرے امام والے پہ بندے نہیں اے جنہ دکھا وچ اے میرا دل بر راضی تے سکھیوں نا تو اے بارے دکھ قبول محمد بخشائے بس راضی رہن پیارے
گرامی قدر حضرات میرے امام علی مقام دا سرگردن تو جدا کر دیتا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام سلمان ایک شیشی کربلا دی رہے مٹی دی دے کے گئے. انہوں نے دیکھا کہ وہ مٹی خون دی طرح سرخ ہو گئی. فرمایا پتہ چل گیا جو حسین شہید ہو گئے.